حضرات دی وقار سنیا جے قرآن پاک دا جڑا مقام نا ادھے ترجمے تے غور فرمانا فرمایا اے ایماندارو صدقہ و خیرات کرنے والو احسان جتلا کے فرمایا اپنے صدقات و خیرات ضائع نہ کرو کدے ونگو کلذی ینفقو مالہو رعاء الناس اس بندے دی طرح جیڑا بندہ جناب اللہ دے رستے اندر مال خرچ کر دے دکھلاوے دی غرض نال خرچ کر دے اللہ اکبر اللہ فرمایا اپنے صدقات و خیرات اللہ اکبر اللہ فرمایا اپنے صدقات و خیرات ضائع نہ کرو احسان جتلا کے ایتھے تے اللہ جان دے ساڑھا صدقہ سی سمجھو انی دیر قبول ہی نہیں ہویا جنی دیر اسی جناب احسان نہیں جتلا فلان ٹائم میں تینوں انہیں پیسے دیتے نے اللہ اکبر اللہ تم پوکھنڑ مردہ پیانسی تیری فلان مجبوری میں حال کی تھی تیری فلان پریشانی میں حال کی تھی آج میں نے یہ کھاں بخاندہ پہ آئے فرمایا نا ایمان والو انج نہ کرو کالذی ینفق مالہ رعاء الناس جڑا انج کر دینا فرمایا او دی مثال انجی نا جے میں بندہ جناب مال خرچ کر دیں دکھلاوے دی غرض نال یعنی جڑا تیسرا گناہ یعنی جڑا بندہ ریاکاری کر دے اللہ دیاں بھی نیکیاں ضائع کر دیندہ ہے جڑا بندہ دکھلاوہ کر دے اللہ دیاں بھی نیکیاں ضائع کر دیندہ ہے اللہ جان دے ہونتے جناب ساڑھا ماحول جدہ بن گیا ہونتے ساڑھا انداز جدہ بن گیا ہے ساڑھیاں نمازاں سیلفیاں دیاں محتاج ہو گئیاں نے ساڑھے صدقے سوشل میڈیا دے محتاج ہو گئے نے ساڑھیاں نیکیاں سوشل میڈیا دیاں محتاج ہو گئیاں نے اللہ اکبر ساڑھیاں قرآن دیاں تلاوتاں دکھلاوے دیاں محتاج ہو گئیاں نے اگر تو دکھلاوہ کر لیا تے سمجھ لے اللہ تیری رمضان دیاں نیکیاں ضائع کر دے گا رمضان دیاں سہریاں افطاریاں کہ عام سے عام طعام سارا کچھ ضائع ہو جائے گا پلے اندر کچھ نہیں پے گا آئیے میں ایک حدیث پڑھنا چاہنا اللہ دے پاک پیغمبر علیہ السلام تے دعائے کریا کر اللہ اس کبیرہ گناہ تو مینوں تے تینوں محفوظ فرمائے نیکیاں کریے تے اللہ نیکیاں دی حفاظت کرن دی بھی توفیق عطا فرمائے نیکیاں کریے تے اللہ دکھلاوے تو بھی محفوظ فرمائے اللہ اکبر اور دور پرانا سی کہ جدو بندہ نیکی کر دریا میں ڈال ہن نیکی کرتے فیس بک تے ڈال نیکی کرتے سوشل میڈیا تے پا اللہ اکبر جس بیچاری تی بین دا کدی نہیں منہ وکھیا او دا بھی جناب سوشل میڈیا تے انج 10 کلو دا راشن دا پیک دین دے تے نال لکھ دے فلان دی بیٹی فلان دی بیوی نو میں جناب 10 کلو راشن دیتا ہے اللہ اکبر انج چینی دا توڑا دین دے تے لکھ دے جناب فلان بندے نو میں جناب والا چینی دا توڑا دیتا ہے خدا دا واسطائی کسے دی غربت دا مذاق نہ اڑا اللہ دا واسطائی اگر تو صدقہ کرنا ہے اگر کسے دی جناب والا ہے جو مجبوری آل کرنا ہے او دا پردہ رکھ لیا کر میں تینج کمانگا اوے کوئی نیکی ہے جدی بھی کرنا جدا پتا تینوں تے تیرے رب نو ہوئے اوے ساریاں نیکیاں سوشل میڈیا تے پائی جانا ہے اور ساری نیکیاں فیس بک تے پائی جانا ہے اور کوئی نیکیاں جدی بھی رکھ لے جڑا جدا تعلق رب ناڑے کل قیامت دا دن ہوئے گا نیکی ایک ہوئے گی اللہ اس ایک نیکی دی وجہ تو تیرے راضی ہو کے جنت دا حقدار بنا دے گا وقت اجازت نہیں دیندہ پیا وگرنہ ریاکاری دے متعلق بڑے جناب والا
ہنج کر کے میں اللہ دی رحمت نال نکات لے کے آیا مگر ایک گل سن لے اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے اگر ریاکار عالم بھی ہوئے گا ریاکار سخی بھی ہوئے گا ریاکار مجاہد بھی ہوئے گا اللہ انہوں بھی جہنم دا ایندھن بڑھا دے گا ویر سنیا اگر عالم ریاکاری دی وجہ تو جہنم دا ایندھن بن سکتا ہے اگر سخی جہنم دا ایندھن بن سکتا ہے اگر مجاہد جہنم دا ایندھن بن سکتا ہے تے پھر تو کا دا جناب والا بیچارہ ہے نانا ویر سنیا نیکیاں کرتے نیکیاں نو ریاکاری اندر ضائع نہ کر لیں رمضان گزرے ہے رمضان تو بعد اے نہ کہیں میں فلان بندے نال جناب انی زکاة دیتی ہے فلان بندے نال اینا تعاون کیتا ہے فلان بندے نو میں سہریاں کروائیاں فلان بندے نو میں افطاریاں کروائیاں فلان بندے دی میں فلان مجبوری حال کی تھی نانا ویر سونیا اگر تو رمضان اندر نیکیاں کر دیتیاں نے اے دا تعلق رب نال کر لے اے دا واسطہ رب نال کر لے انو رب تے سٹ دے رب انشاءاللہ قیامت والے دن اے رمضان دیا نیکیاں قبول کر کے رب جنت دے چھوڑے گا اللہ اکبر اللہ اے تیسرا گناہ ہو گیا ریاکاری کی دی وجہ تو بندے دیاں نیکیاں دایا ہو جاندیاں نے